جنہ جنہ نو منہ زبانی یاد ہے اونچی بولو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے اللہ دے پیارے نبی نے فرمایا زہرا جی بابا فرمایا میرا حسین کیوں پیار ہوندا ہے لج پالا میں کم کاج وچ مصروف ہاں نبی فرمایا اے زہرا میرے حسین نو نہ رون دیا کر جدو حسین روندا ہے میرے دل نو تکلیف ہوندی ہے میں محمد نو تکلیف ہوندی ہے لوکو جدو حسین ننی جی عمر وچ روئے نبی آندے نے مینوں تکلیف ہوندی ہے تے جدو کربلا وچ لوکو علی اکبر قربان ہویا ہوے گا اصغر شہید ہویا ہوے گا عباس سلمدار دے بازو کٹے ہون گے لوکو سجدہ زینب دے ننن لال زبا ہوئے ہون گے حسین پریشان ہوے گا اکھاں چواں گی ہون گیا میرا نبی روزے وچ کتنا غم زدہ ہویا ہوے گا نبی کنے پریشان ہوے ہون گے لوکو کربلا دی زمین تپدا یار دستان کتنے میرے امام دے غلام اپنی جانا نبی دے دین تو قربان پہ کر دے نے کتنے خور جا رہی ہے کتنے خور دا پتر زبا ہوندا ہے کتنے انہوں محمد جانا دے دے نے کتنے سیدنا امام قاسم جوہر دکھا دے نے کتنے لوگ علی اکبر جوان جاندا ہے میرے امام دا لاڈلا پتر ہے شہزادہ چڑھتی جوانی ہے لوگوں جدو باپ کربلا دے اندر علی اکبر نو ٹکدا ویکھیا ہوے گا حسین تے کی پیتی ہوے گی جدو حسین زمین تے آیا آواز دتی بابا حسین آیا جے میرا امام گیا ہے لوگو سید علی اکبر آندا ہے اے بابا مینوں ہور کوئی دکھ نہیں ستاندا مینوں بس مدینے والی بہن سغرا دی یاد پئی ستاندی ہے میرے امام علی مقام سید امام حسین نے فرمایا پترا آجو بابا تے وفا نہیں ہو سکیا اللہ دی رضا ہے مسلمانوں سجدہ جوان پتر بھی کربلا وچ شہید ہویا جدو علی اکبر دی روح پرواز کر گئی میرے امام نے ایک دفعہ مدینے ملبو کیتا نانا جی ویکھو آج یزیدیاں نے تواڈے نواسے نال کیہو جا سلوک کیتا ہے میرے امام علی مقام سید امام حسین نے جدو جوان پتر دا لاشا چکیا امام نے اٹھایا لوکو سید حسین جدو پتر دل گیا ہے سر دے وال کالے سن داڑی دے وال کالے سن جدو پتر دا لاشا چکیا ہے حسین دے سارے وال چٹے ہو گئے سید حسین پتر لے کے آئے خیمے چ رکھیے سیدہ زینب دے درد دی بات کرا یا شہر بانو دے درد دی بات کرا میرے پاس دی بات نہیں درد درد گھر والا بہتر جاندا ہے میرے امام علی مقام سید حسین اپنے پتر دا لاشا دفن کر کے امام پھر خیمے چ دوبارہ جد آئے اندروں ایک ننے جے بچے دی رون دی آواز پہ یوں دی میرے امام نے فرمایا اے صابرا دی اولاد صبر کریا جے اگے شہر بانو کھلوتی ہے آقا میں جدو دی تو اڈے نگاہ دی چاہیا کدی کوئی فرمیش نہیں کی دی کدی کوئی سوال نہیں کی دا آقا جدو دی میں تو اڈے نگاہ دی چاہ کدی کوئی فرمیش نہیں پائی بیویاں دے بڑیاں بڑیاں فرمیشاں کر دیاں دے آقا میں
کدی فرمائش نہیں کیتی. امام فرمایا نی شہر بانو میں سمجھنا وا تینو تے منگنا آندا ہی کوئی نہیں. آندی اے آقا حسین شاید ماج بھی نہ منگ دی مگر میں ماں وا میں مجبور ہاں میرے اندر ایک ماں بتا اے آقا میرا ننا جا پتر علی اصغر اڈیاں پہ مار دا اے حلق خشک ہو گیا ہے زبان بار پہ نکل دی ہے ایک گھٹ پانی مل جائے میرے پتر دی زندگی سمر جاوے گی. لوگو میرے امام نے فرمایا شہر بانو تو تے جان نہیں ہے میں سخی دا پتر سخی ہاں کدی کسی اگے ہاتھ نہیں پھیلایا مگر میں علی دا پتر ہاں رسول اللہ دا نواسا ہاں زغرا دا جگر پارا ہاں کدی کسی سوالی نو خالی واپس بھی نہیں موڑیا. امام برحق امام حسین دی بارگاہ سیدہ حضرت زینب بھی کھڑیاں نے شہر بانو عرض کر دیاں نے آقا میرے پتر نے ایک گھٹ پانی مل جائے. میرے امام نے آکھیا نی شہر بانو لیا مترا سوال کربلا چ لے جانا شاید کسے یزیدی نو ترسا جائے. میرے امام نے ننا جیا لال چکیا ہے امام لے کے ٹریا ہے یزیدیاں نو آکھیا ہے او یزیدیو میں آپ نہیں آیا ایک ماں دی مامتا نے مجبور کیتا ہے ایک ماں دا سوال ہے جڑا علی اصغر نو پانی دے وے گا اونوں حوضے کوثر دے جام پیاواں. میرے نانا او دی شفاعت فرمان گئے دنیا دے کتے آدے کوئی اثر نہیں ایک کوئی آواز آیا یا حسین دا پتر بچ کے نہ جاوے. یک بار گی ظالمہ نے تیران دا نی پا چھڑیے میرا امام کدی سچیت وچ پتر پڑ گئے کدی پائے ہاتھ نال تیر روک دائے کدی پائے ہاتھ وچ پڑ گئے دائیں ہاتھ نال پتر روک دائے. بچیاں والیو بچڑے بیماروں باپ دوڑ دائے ڈاکٹر دی تلاش اندر نالے آسمانہ بل مو کر کے آدھے اللہ میرے بچیاں نو کچھ نہ ہووے اے دیائی میرے دیا جائے اے چھوٹے نے محفوظ نے ننیاں جانا نے اپنے بچیاں دی خیر منگنا لیو ذرا حسین دی جرت بھی دیکھی آجے حسین دا صبر بھی دیکھی آجے. اللہ اللہ امام کدی پائے ہاتھ وچ پتر پھڑ جائے دائیں ہاتھ نال تیر روک دائے ایک شمر وتیا ہے نشانہ تک دے امام علی مقام دے ننے جے شہزادے نو مارن واسطے پہلا تیر ضائع کر چھڑدا ہے. عمر ابن سعد آندا ہے حرملا اج تک تیرا نشانہ ضائع نہیں ہویا اج کیوں ضائع کیتا ہی. حرملا آندا ہے اوے عمر ابن سعد میں تیر ماردا ہن علی اصغر دے حلق چ لگنا سی علی اصغر نے تھے تے مر جانا مگر میری نظر خیمیاں والا اٹھ گئی ہے ایک ننی جی پچڑی جدا ناس کی نائے ہاتھ جوڑ کے خیمے دے پردے چبار کٹ کے آن دیئے وے ظالمہ نہ ماری اے میرا ننا جیا پیرے اینو تے میں چک کے قرآن دیا لوریاں دینیا میں قرآن پڑھنیا پیر سندا ہے سو جاندے ظالمہ نہ ماری میری مدینے والی بہن سہرا ایدے پنگوڑے دا طواف کردی ہونی ہے ظالمہ نہ ماری با
بچیاں نال پیار کیتیاں رب راضی ہوندا ہے مگر دنیا دے کتیاں دے کوئی اثر نہیں اکو ہی آواز آ رہی ہے تیر برساؤ عمر ابن سعد آندا ہے حرملا نشانہ پھیر لا تیر لگا کم مکا لوکو سفر والی سر زمین گردوں نواجوں نالیو توجہ جانا حرمل نشانہ تکیا ہے تیر لائے ننے جے علی اصغر دے حلق اندر جا کے تیر پوستوئے میرے امام دی گود وچ ننے جے بچہ تڑفیا ہے نانا لوکو زمین کم گئی ہے ہورن دل مار دیا چیخا نکل گئی آنے اوے پھٹ گئے چکر پہاڑا دے تے کم گیا جد سارا جد اصغر دے حلقوں چھپیا خون فوارا صبر تیرے تو صدقے جاواں سجد شاہ اسوارا جان دتی پران دتی ہے درد یا دل دا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت حسینیت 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 یزیدیت یزیدیت نجدیت حضرات توجہ چاہنا میرے امام علی مقام ننا جلال امام دی گود وچ میرا امام لے کے واپس آ رہے لوکو بچے نے نظراں چ نظراں ملائیاں روح پرواز کر گئی انا اللہ ہے امام لے کے یار مدینے وال نظر اٹھ دی ہے دھوڑ نظر آتی ہے امام رک جاتے ایک ڈاچی سوار نمودار ہویا امام فرمایا ڈاچی سوارا رک جا کے نہ جائیں اگے شہیداں دے لاشے پے نہیں دس کدھروں آئے ہیں آندہ میں مدینے آیا اینی گل انہیں کیتی میرے امام دی ہوا نکل گئی امام مدینے ولبو کر کے آندہ یا سیدی یا رسول اللہ ویکھو جڑا امت سلوک کیتا ہے تواڈے نواسے دے نال میرے امام فرمایا دس کدھر جانا ہی آندہ میں کوفے جانا حسین نوں ملنے میرے امام علی مقام نے فرمایا میں حسین ہاں انہیں آخیا ہوئے گا تو نا حسین پر میرے حسین دے سر دے وال کالے داڑی دے وال کالے میرے امام نے فرمایا ذرا کربلا دا نقشہ ویکھ لے جدو صبح تو لے کے ہون تک پتراں تے بھراواں تے بھانجیاں تے بھتیجیاں دی لاشاں چکی ہے نا اودا وال چٹے نہ ہون تے کی ہوے ہاتھ بن گرد کردا یا کا میرا سلام قبول کریو میں مدینہ تو رسول حاضری واسطے گیا سا تواڈے نانے دے مزار پر انوار دے ایک جوان شہزادی نالے قبر انور نو صاف پئی کردی سی نالے روندی سی نالے آندی سی کون ہے جڑا میرا پیغام میرے بابے حسین تک پہنچاوے آقا میں تواڈی وچھڑی ہوئی تی شگرا دا قاصد بن کے آیا میرے امام نے فرمایا میری بچڑی کی آندی سی انہیں کہ چٹھی کٹی ہے امام نے تھمائی ہے میرے امام چٹھی کھولی ہے اترے سلام عقیدہ دے بابا سگرا دا سلام قبول کریو پپوں نو میرا سلام ماں شہربانوں نو میرا سلام بابا میرا سلام قبول کریو میں تھوڑی سگرا ماں اڈیک کدوں ویر اکبر آوے گا مینو لے کے جاوے گا ویر قاسم ٹوڑو بابا چاچا عباس بھیجو لوکو میرے امام دی چٹھی
پڑھی لکھی آئے بابا تانوں کتے سغرا یاد رہی ہونی ہے تسی تے علی اصغر نو چک کے قرآن دیا پیاریاں سوتا سنا دے ہونے سکینہ نال دے گفتگو ہونے میرے امام فرمایا نی سغرا کیتنوں دسا میں قرآن پہ سنا نا یا قرآن تو قربان ہون والے نو سینے نال لا کے دین دا پرچم پہ بلند کرنا میرے امام نے چٹھی بند کی تھی انہیں کے کٹلی کپڑیاں دی کٹ دیتی میرے امام نو دے دائے میرے امام کٹلی کھولی وچ چھوٹے چھوٹے سیتے ہوئے کپڑے نکلے لے میرے امام پوچھیا اے کپڑے کدے نی بندے کسی علی اصغر دا نام لئی دیئے کسی علی اصغر دا نام لئی دیئے علی اصغر دے کپڑے لے میرے امام کپڑے پھڑے علی اصغر دے سینے دے رکھے لے لاشا تڑپ آئے امام فوراً کپڑے اٹھائے امام فرمایا ڈاچی سوارا کپڑے لے جا جا میری بچڑی نو کہے تیرا بابا تیرا وعدہ وفا نہیں کر سکیا علی اکبر بھی قربان ہو گیا ہے اونا محمد بھی ٹر گئے جا میری بچڑی نو کہے قاسم بھی اپنی جوانی دے چکیا ہے تیرا جوان ویر علی اکبر بھی ٹر گیا ہے ننا جالی اسکر بھی جامع شہادت نوش کر گیا ہے ہن تے تیرا بابا کربلا وچ جان دی تیاری سنا بیٹھے لوگوں امام فرمایا ڈاچی سوارا تینوں تے قیامت والے دن نظر دیاں گا میرے امام علی مقام ڈاچی سوار نو فارغ کیتا امام واپس آئے نے خیمیاں دے اندر داخل ہوئے لوگو امام خیمے دے اندر آئے شہر بانو کے کھلوتیاں نے آقا میرا پتر پانی پی آیا ہونے میرے امام فرمایا لے شہر بانو تیرا پتر حوض کوثر دے جام پی آیا لوگو جدہ ماں دی گود وچ ننا جا پتر آیا ہوئے گا جامع شہادت نوش کر کے اس ماں تے کی پیتی ہوئے گی صدقے جامع شہر بانو تیرے صبر تو میرے امام دی ننی دی شدادی آ جان دی آن دی اممہ شہر بانو لیا نا منو ننا جا ویر دیو نا میں نو چک گئے ذرا قرآن سنا لا امام علی مقام فرمایا شہر بانو میری بچے نو نام موڑی میری بچے نو نام موڑی علی اصغر دے دی گود اندر ننا جا علی اصغر سجدہ سکینہ چکیا ہے سینے نہ لایا ہے قرآن سنا دی ہے کدی کسے خیمے جان دی ہے کدی کسے خیمے داخلوں دی ہے سجد حسین مگر مگر پہ جان دے نے امام فرمایا نی سکینہ کدی قرآن پڑھنی ہے کدی رک جانی ہے آخر کی گل ہے بابا اے تے پوچھ آئی نشکینہ رک رک کے قرآن کیوں پڑھنی ہے بابا اے کیوں نہیں پوچھدا نشکینہ پانی کی دردہ پیتا ہی بابا آج تین دن ہو گئے بابا حلق بھی خوش کے زبان بھی خوش کے بابا رک رک کے نہ پڑا دے کی کرا میرے امام ننی جی قبر کھوکھی امام بچہ لیا امام زمین دے اندر پتر رکھیا لوگو میرے امام مٹی ڈالن لگے میرے امام دا جدو ہاتھ مٹی نو لگا ڈالن واسطے
ماں نے پتر دے سینے تے ہاتھ رکھیا پتراں پیو تے پتراں لئی ٹھنڈ لیاندے نے میں اج تینوں کربلا وچ گرم ریت دے حوالے کرن لگا واں میرے ماں گرم ریت پتر دے ڈال دتی امام جولی جاڑی اٹھ کے لائے مالکا کچھ نہیں رکھیا میں کول اپنے سب بارو بار لٹائے خود میرا امام کربلا چ پہنچیا ہے لوکو میرے امام اپنی جان دا نذرانہ وی اسلام دی خاطر قرآن دی خاطر دین مصطفیٰ دی خاطر راہ خدا قربان کر دیتا ہے نبی فرمایا الحسین منی وانا من الحسین لوکو حسین میرے وچوں میں میں حسین وچوں ہاں نبی دی حدیث دوجی آئی تواڈیاں نسلاں پتراں وال چلن گیا میری نسل میری بیٹی زہرا وال چلے گی ہن حسین دے مصطفیٰ وچوں میں وانا من الحسین لوکو میں محمد حسین وچوں ہاں نبی دسیا لوکو جدو حسین مدینے دی سرزمین تے پیدا ہویا حسین مصطفیٰ وچوں جدوں بچپن گزریا مصطفیٰ وچوں میں جوانی گزری مصطفیٰ وچوں میں مدینہ چھڈیا مصطفیٰ وچوں میں مکے دے کربلا آئے مصطفیٰ وچوں میں کربلا دے پتر قربان کرائے مصطفیٰ وچوں میں جدوں اپنی جان دا نذرانہ دتا حسین مصطفیٰ وچوں میں جدوں حسین جام شہادت نوش کر لئی پیر دا پرچم بلند ہویا قیامت تک بلند رہنا ہے نبی فرمایا اس لمحے تا لے کے قیامت تک مصطفیٰ حسین وچوں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیر نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت نعرہ حیدری نعرہ غوثیہ آخری بات کر کے میں بات سمیٹ لوں حضرات توجہ کربلا چوں پرندے پہ گزرن پرندے اونا چک کبوتر کربلا دی زمین تے چند کڑیاں ٹھہرے پھر اڑدا اڑاندا مدینہ تو رسول دی بستی تے آیا ہے مدینے تو باہر ایک بغیچہ ہے اس بغیچے دے درختوں تے آ کے بیٹھے لوکو پرندہ پر ہلاوے تے خون نکلے نیچے ایک بچڑی جدے ہاتھ پیر نکارے تے گوشت دا لوتھڑا جدو پرندے دے پر چھڑے تے خون نکلیا نا اس گوشت دے لوتھڑے والی بچی تے ڈگیا تے بچی شفا یاب ہو گئی او یہودن سی او دا باپ یہودی سی سامان لے کے واپس آیا تے ویکھیا بچی صحیح کھلوتی آندا بچی اے تینوں کی ہویا اے آندی اے بابا میں تے پوچھ لیا اے ترا تو بھی پوچھ اے دے خون دے قطریاں دے نال مینوں شفا ملی او آندا تینوں خون دا واسطہ آئی ذرا بول تے سہی لوکو پرندہ بولیا میں کربلا چ آیا واں لوکاں نے نبی دے نواس حسین نو شہید کیتا ہے اے او دا خون ہے لوکو جیدے خون دا سرے دے گوشت دے اللہ تھڑیاں نو صحیح سلامت پیا کردا ہے تے جڑے یہودی نے انہاں دے بچے ٹھیک ہوندے نے تے سنیاں اپنے عقیدے تے ناز کرو ساڈا ایمان ہے اسی تے حسین دا لنگر کھا لئیے اللہ سانو شفا عطا کر چھڑدا
اللہ میری تھوڑی حاضری قبول فرمائے وما علی